جندا کلمہ پڑھیندا ہے اوندے آنکھیں لگیندا ہے، جندا کلمہ پڑھیندا ہے اوندی سنت تے عمل کریندا ہے، جندا کلمہ پڑھیندا ہے اوندے پیچھے چلیندا ہے۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فقد أطاع الله ومن يطع الرسول فقد أطاع الله۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، انسان دی تمام نیکیاں دی قبولیت ایمان دی بنیاد تے ہے۔ ایمان ہوئے گا تو بندے نو نیکیاں دا فائدہ ہوئے گا اور اس دیاں نیکیاں قبول ہون گیاں۔ ایمان نہیں تو کسی قسم دی کسی نیکی دا کوئی فائدہ نہیں، اور ایمان دی جڑی روح اور جان ہے وہ محبت ہے۔ یعنی جس ایمان دے اندر اللہ دی محبت اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت نہیں، زبردستی اللہ ایمان کوئی ایمان نہیں۔ اصل ایمان محبت دا نام، اور محبت دی دلیل اطاعت ہے۔ انج آکھو کہ ہر قسم دے عمل نوں قبول کرن واسطے ایمان ضروری ہے، اور ایمان دی قبولیت واسطے محبت ضروری ہے، اور محبت دی دلیل اطاعت ہے۔ دعوی محبت کچھ نہیں، محبت ایک خفیہ چیز ہے، اور وہ محبت ظاہر ہوندی ہے اطاعت دے نال، گل منن دے نال، تسلیم کرن دے نال۔ اور اس اطاعت دی حقیقت اتباع ہے۔ آج میں تساں احباب دے سامنے صرف نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت دے حوالے نال چند ایک گزارشات پیش کرنیاں نے، اس تو بعد انشاءاللہ العزیز اطاعت دی جڑی روح ہے اور اطاعت دی جڑی حقیقت ہے نبی پاک دی اتباع، اس حوالے نال انشاءاللہ چند ایک گزارشات تساں احباب دے سامنے پیش کراں گا۔ لیکن
اس تو پہلے سمجھنا ضروری ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کیوں کرنی ہے؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کرنی ہے تو کیوں کرنی ہے؟ آخر وہ دی وجہ کیا ہے؟ اگر کوئی بندہ محبت کرے قرابت داری دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود کے قریب اپنی امت دے اللہ دی پوری مخلوق کی کوئی بھی نہیں۔ نبی علیہ السلام دا سب تو بڑا حق ہے، النبی اولا بالمؤمنین من انفسہم، اپنی جان تو ہی ود کے قربت اور تعلق اور رشتہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا۔ اور اگر محبت کرنی ہے کسی دے احسانات دی وجہ کسی دیاں نیکیاں دی وجہ تو پھر بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سب تو زیادہ محبت اللہ دی پوری مخلوق وچوں نبی پاک نال محبت کرن دا حق بندا۔ کیوں؟ اس لئی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جو احسانات اس امت دے نے وہ والدین دے احسانات نہیں ساڈے تے۔ پچھلے جمعے اور اس تو پچھلے جمعے بھی میں چاند ایک احادیث شروع تواڈے سامنے پیش کیتیاں سن، اج بھی اللہ دے قرآن وچوں ایک حوالہ تواڈے سامنے پیش کر دینا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی امت تے کتنا بڑا احسان ہے۔ اللہ فرماندا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، یقیناً تواڈے کول ایک ایسا پیغمبر آ چکا ہے جڑا تہاڈے وچوں ہے، لیکن اس دی خوبی کیا ہے؟ عزیز علیہ ما عنتم، گراں گزرتی ہے وہ بات اس نبی پر جو آپ کے لیے مشکل ہو، یعنی تہاڈی مشکل تہاڈی پریشانی اس نبی تو گوارا نہیں ہوندی، وہ نبی تہاڈا دکھ نہیں ویکھ سکدا۔ یہ پہلی خوبی اس پیغمبر دی، اپنی امت دا دکھ نہیں ویکھ سکدا وہ نبی۔ اس لیے نبی علیہ السلام نے نہیں سی فرمایا لولا اشک ان علی امتی لامرتہم بالسواک من کل وضو، یا بکلی صلاۃ دے دوسری حدیث الفاظ نے کہ اگر میں اے مشقت تے بھاری نہ سمجھدا اپنی امت تے کہ میری امت مسواک کرے گی ہر نماز تے ہر وضو نال تے پھر میں ضرور حکم دے دیندا، لیکن مینوں لگدا ہے میری امت واسطے کم مشکل ہو جائے گا، اس مشکل تو بچان لئی میں اپنی امت واسطے ضروری نہیں دیتا مسواک، کوئی کر لوے تے زیادہ ثواب ملے گا، بہتر ملے گا، کوئی نہ بھی کرے تو وضو بھی ہو جائے گا، نماز بھی ہو جائے گی۔ اگر نبی علیہ السلام نو امت دی آسانی عزیز نہ ہوندی، امت تے احسان کرنا نہ ہوندا، تو پھر کوئی بھی وضو کوئی بھی نماز بغیر مسواک دے قبول ہی نہ ہوندا، ضروری ہو جاندہ، لازم ہو جاندہ، لازمی ہو جاندہ۔ یہ امت دی آسانی واسطے امت تے احسان کر کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساڈے واسطے آسانی کی تھی۔ اسی طرح تراویحاں دی بات ہے، نبی علیہ السلام نے ایک رات پڑھائیاں صحابہ جمع، دوسری رات پڑھائیاں صحابہ زیادہ جمع، تیسری رات پڑھائیاں صحابہ اور جمع ہو گئے۔ نبی علیہ السلام نے پھر کدی بھی جماعت نال تراویحاں نہیں پڑھائیاں۔ کیوں؟ اس لئی کہ کتے اللہ پاک نو اے پیارا انداز اتنا محبوب تے پسند نہ آ جائے، رب نے فرض کر دیتا تے میری امت واسطے مشکل ہو جائے گی۔ تو عزیز علیہ ما عنتم، مشکل گزر دی اس پیغمبر تے تہاڈی مشکل، گراں گزر دی اس پیغمبر تے تہاڈا دکھ تے تہاڈی پریشانی، یہ خوبی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ اور حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، اتنا تہاڈے دل دے اندر اے چاہت نہیں اپنے فائدے دی جتنا اللہ دے نبی تہاڈے فائدے سوچ دے رہے نے، حرص کر دے رہے نے، حریص بن کے رہے نے، چاہتاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کوششاں سن کہ اے لوگ جہنم تو بچ جان تے اللہ دی جنت دے رستے تے اٹھے ٹر پین۔ اے احسان ہے امت دا، اور یہ بھی تو احسان ہے کہ 50 نمازاں ساڈے اوتے فرض ہوئیاں۔ جناب موسیٰ علیہ السلام نے آکھیا، بار بار نبی علیہ السلام گئے حتیٰ کہ 5 نمازاں رہ گئیاں، اور رب نے آکھیا اے میرے محبوب پیغمبر، اے تہاڈے آن دی وجہ تو تہاڈی محبت وچ
اساں 5 دی جگہ تے تانوں 50 دی جگہ تے تانوں 5 پڑھن دی اجازت دیتی ہے، لیکن سنو جڑا 50 پڑھے 5 پڑھے گا اسی انہوں ثواب 50 دا دیاں گے، کیونکہ اسی گل اپنی تبدیل کدی نہیں کیتی، ساڈے والوں 50 نے، اے 5 پڑھ لین اسی انہوں 50 دا ثواب دیاں گے، اے نبی پاک دا احسان ہے آپ دی امت تے۔ پھر اسی طرح ایک اور بات تے تسی غور کرو، مشرکین مکہ نبی علیہ السلام کو لائے اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو آ کے مطالبہ کیتا، اے اللہ دے محبوب پیغمبر جے تسی سچے ہو، واقعی اللہ دے نبی ہو، پھر ساڈا مطالبہ ہے اے جڑی صفا پہاڑی ہے نا، صفا مروہ اے جڑا اسی جاندے ہیں صفا پہاڑی ہے نا، اللہ اس ساری پہاڑی نو سونے دا بنا دے، جدوں اے ساری پہاڑی سونے دی بن گئی تے ادوں اسی تو نبی من لانگے۔ نبی علیہ السلام دے دل دی چاہت ہوئی کہ اللہ واقعی اس صفا پہاڑی نو سونے دا بنا دے تے اللہ جو ہی سونے دا بنائے گا، اے چاہت نہیں سی کہ انہاں کولوں کوئی دولت دا فائدہ لینا ہے، چاہت اے سی کہ سونے دی پہاڑی بنے گی، اے ایمان لے آن گے، ایمان دی وجہ تو جہنم تو بچ جان گے، جنت دے حقدار بن جان گے، چلو انہاں دا فائدہ ہی ہو جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل ایک تمنا ہوئی، اللہ پاک نے وہی نازل فرمائی میرے پیغمبر جے تسی آکھو میں اس صفا پہاڑی نو سونے دا بنا دینا، کوئی مسئلہ نہیں ساڈے لئی، اے بن جانی ہے، تساں دل چاہت کیتی تے اساں چند نو ٹکڑے کیتا کہ نہیں، اساں کیتا لیکن منیا اینا پھر بھی کوئی نہیں۔ اے میرے نبی ہون اسی آخری وارننگ دے رہے ہیں، جے تسی آکھو اسی صفا پہاڑی نو سونے دا تے بنا دینے ہاں، لیکن سنو میرا پیغمبر مننا اینا پھر بھی کوئی نہیں، جے اینا نہ منیا میرا نبی اس تو بعد میں توبہ دا دروازہ بند کر دیاں گا، اینا دی توبہ قبول نہیں ہوئے گی۔ دسو کی کرنا جے؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب تو گزارش اور درخواست کی تھی، اللہ جے صفا پہاڑی سونے دی بنے تے توبہ دا دروازہ بند ہوئے، اللہ میں نے قبول نہیں، میں چاہنا میرے ہر امتی واسطے او دے موت تک توبہ دا دروازہ کھلا رہے، اللہ سونیا نہ بنائے سونے دی پہاڑی، بس میری امت واسطے توبہ دا دروازہ کھلا رکھ۔ اے احسان ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تہاڈے تے اور میرے تے کہ ایک بابا 80 سال گناہ کردہ رہے، غلطیاں کردہ رہے، رب دیاں نافرمانیاں کردہ رہے، موت تو پہلے 80 سال بعد بھی جے انہوں سمجھ آ جائے تے آ کے سچے دلوں رب دے دروازے تے توبہ کرے، اللہ 80 سالاں دے بابے دے گناہ صرف معاف ہی نہیں کردا، سچی توبہ کرن والے دے گناہاں نوں اللہ نیکیاں تبدیل فرما دیندا ہے۔ احسان ہے نبی پاک دا اپنی امت تے، اللہ دے نبی دا احسان ہے تواڈے میرے تے۔ کتنے بڑے محسن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اتنا بڑا احسان کر کے گئے کہ توبہ دا دروازہ قیامت تک کھلا ہے، جب تک موت نہیں آندی کسے وقت بھی آؤ رب دے دروازے تے رجوع کرو، اللہ کل معافی منگو، رب معافی عطا فرمائے گا۔ اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا احسان ہے اپنی امت تے، اس تو بڑا کیا احسان ہوئے گا؟ پہلے جتنیاں بھی قوماں اللہ پاک نو تنگ کیتا، رب دی نافرمانی کیتی، اللہ پاک نے پوری دی پوری قوم نو تباہ تے برباد کر دیتا، الٹا کر کے رکھ دیتا، طوفاناں دے ذریعے اللہ پاک نے تباہ برباد کر دیتا۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، اللہ جویں پہلے قوماں تباہ تے برباد ہو رہی نے، اللہ سنیا میں نہیں چاہتا میری قوم دے لوگ بھی ان تباہ تے برباد ہو جان، میری امت دے لوگاں تے کٹھا عذاب آوے تے انہاں دا ککھ نہ رہے، اللہ میں نے اے پسند کوئی نہیں، ربا میں دعا کرنا میری امت تے کٹھا عذاب نہ دیں، میری امت نو کٹھیاں تباہ نہ کریں۔ لوگو اے احسان محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا، کڈے کڈے گندے مشرک ایتھے رب تعالیٰ دی ذات نال شرک کرن والے موجود نے، او مشرکین مکہ تو ہی وڈا شرک اس زمین تے موجود ہے، لیکن اللہ رب العالمین نے پھر بھی کٹھا عذاب بھیج کے اللہ نے سانو تباہ تے برباد نہیں کیتا۔ اے احسان ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا، اپنی امت تے احسان ہے، تہاڈے تے احسان ہے، میرے تے احسان ہے۔ توبہ دے دروازے کھلے نے، دل دے اندر چاہتے کہ ایک قوم جہنم تو بچ جائے، دکھ ساڈا ہے تے نبی پاک تو گوارا کوئی نہیں،
تے سانو اینیاں غلطیاں دے باوجود کٹھا عذاب نہیں پیا ملدا، گھراں دے گھر اللہ تباہ نہیں کر رہا، پوری قوم نو اللہ پاک تباہ نہیں کر رہا، کیدی دعا دی وجہ تو؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا دی وجہ تو۔ اے احسان ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی امت تے۔ پھر اس نبی دا حق بندا ہے کہ سب تو زیادہ محبت بھی اس نبی پاک نال کیتی جائے تے اطاعت بھی اس محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کیتی جائے۔ اس لیے اللہ پاک نے قرآن کریم دے اندر جا بجا اللہ پاک نے جتھے اپنی اطاعت دا حکم دیتا نا، اتھے اللہ پاک نے نبی پاک دی بھی اطاعت دا حکم دیتا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان والے ہو تے ایمان دا دعویٰ کرن والے ہو، اے مومنین دی جماعت، اے مسلمانہ دی جماعت، اللہ دی اطاعت کرو تے اللہ دے سونے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرو۔ اللہ تے او دے رسول دی نافرمانی کر کے اپنے اعمال نو ضائع نہیں کر لینا، اپنے اعمال نو تباہ تے برباد نہیں کر لینا۔ لوگوں سمجھے آئی اللہ دی بھی اطاعت کرنی ہے، اللہ دے سونے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی اطاعت کرنی ہے۔ جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت نہ کرے اللہ پاک انہاں دے عمل برباد کر دیندے، اللہ انہاں دی نیکیاں تباہ تے برباد کر دیندے۔ اطاعت دے اندر کامیابی ہے، اس لیے اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے اعلان فرمایا۔ اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اے ایمان والے ہو اللہ پاک کو ڈر دے رہو تے سیدھی سیدھی بات کریا کرو، اللہ تواڈے عمل بھی صحیح کر دے گا، اللہ تواڈے معاملات بھی صحیح کر دے گا، کیونکہ جیڑا جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کرے فقد فاز فوزا عظیما، او دی زندگی دے معاملات بھی بہتر ہو جاندے نے، او دے اعمال دی بھی اصلاح ہو جاندی ہے تے فوز کا عظیم یعنی سب تو وڈی کامیابی دنیا تے آخرت دی کامیابی بھی اسے بندے دا مقدر بن دی ہے جیڑا جیڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرے گا۔ اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے اللہ پاک نے اطاعت دا فائدہ بیان کیتا۔ اللہ فرماتا ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ فرماتا ہے جڑا جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، اللہ دے سونے رسول دی اطاعت کرے گا، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ محشر دا میدان ہوئے گا تے اے نبیاں دے نال نال ہوئے گا، حشر دا میدان ہوئے گا تے اے نبیاں دے نال، صدیقین دے نال، شہداء دے نال، نیک صالح بندیاں دے نال نال ہوئے گا۔ حساب کتاب دیواری ہوئے گی تے اے پھر بھی نبیاں دے نال ہوئے گا۔ جے جنت جان دیواری ہوئے گی تے اے پھر بھی نبیاں دے نال ہوئے گا۔ انہوں نبیاں دی صحبت کیوں مل رہی ہے؟ انہوں نبیاں دی رفاقت کیوں مل رہی ہے؟ انہوں نبیاں دا ساتھ کیوں مل رہے ہیں؟ اللہ دی اطاعت دی وجہ تو تے اللہ دے رسول دی اطاعت دی وجہ تو کامیابی کیوں مل رہی
نہیں ہے اللہ دی اطاعت دی وجہ تو تے اللہ دے سونے رسول دی اطاعت دی وجہ تو تے عمل کیوں قبول ہو رہے نے اللہ دی اطاعت دی وجہ تو تے اللہ دے سونے رسول دی اطاعت دی وجہ تو اسے وجہ تو اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے انہاں ساری اطاعت دا خلاصہ ایک لفظ تے ایک جملے چ بیان کیتا اللہ فرماتا ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ لوگو جیڑا بندہ میرے رسول دی مننے گا سمجھو اس بندے اللہ دی مننی ہے جیڑا بندہ میرے رسول دی فرما برداری تے تابعداری تے اطاعت کرے گا سمجھو حقیقی معنی اندر اسے بندے ہی اللہ دی اطاعت کی دی ہے جیڑا بندہ اللہ دی بات مننے تے اللہ دے رسول دی بات نہ مننے سمجھو نے اللہ دی بات بھی نہیں مننی تے اللہ دی اطاعت بھی نہیں کی تھی تے جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت نہ کرے اللہ فرماتا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا جیڑا بندہ اللہ دی نافرمانی کرے گا تے اللہ دے رسول دی نافرمانی کرے گا اللہ فرماتا ہے فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اللہ پاک اس بندے نو کھلی تے واضح گمراہی دے اندر داخل فرما دیں گے اے گمراہ ہو جائے گا اے ذلیل ہو جائے گا اے رسوا ہو جائے گا اے تباہ ہو جائے گا قرآن کریم دیاں آیات وچوں اے سمجھ آیا لوگو اللہ دے نبی دی اطاعت وچ کامیابی ہے تے جڑا بندہ نبی پاک دی نافرمانی کرے گا او بندہ ذلیل تے رسوا تے تباہ تے برباد ہو جائے گا اطاعت رسول وچ کامیابی ہے اور نافرمانی دے اندر ناکامی اور بربادی اور تباہی ہے حدیثہ میں بھی یہی بات سمجھ آندی نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ بدا الاسلام غریبا اسلام دی آغاز تے اسلام دی جڑی ابتدا ہے نا یہ غربت تو ہوئی ہے اسلام جدوں آیا نا غریب بن کے ہے وَسَيَعُودُ غَرِيبًا وَسَوْفَ يَعُودُ غَرِيبًا ایک ایسا وقت آئے گا کہ پھر اسلام شدہ غریب بن جائے گا اسلام آیا بھی غریب بن کے تے پھر ایک ویسا وقت آئے گا کہ اسلام بالکل غریب بن جائے گا ایک اور روایت چاہتا ہے آپ نے فرمایا اسلام سکڑ کے ختم ہو کے صرف 2 مسجدیں رہ جائے گا مسجد حرام تے مسجد نبوی انہاں 2 مسجدیں رہ جائے گا اسلام سکڑ جائے گا لوگ اسلام نو چھوڑ دیں گے یہ اسلام دی غربت تو مراد یہ نہیں بھی پیسے مک جان گے جڑا اسی غریب سمجھتے ہیں یہ غریب نہیں اجنبی یعنی اسلام دی ابتدا اجنبیت تو ہوئی ہے نبی علیہ السلام نے لا الہ الا اللہ دی دعوت دیتی کلے سن اللہ دے نبی کوئی جاندا ہی نہیں سی لا الہ الا اللہ کی ہوندا ہے کوئی منن لی تیار ہی نہیں سی لا الہ الا اللہ کی ہوندا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی رسالت دی طرف دعوت دیتی لوگ منن نو تیار کوئی نہیں سی یعنی اجنبیت تو لوگ سمجھتے سن ایک نویں گل آ گئی ہے یہ نویں پیو دادے تو تے اونج آوندے پیاں پیو دادے کول تے او دین تے او مذہب تے یہ کوئی نواں دین نواں مذہب سمجھ نہیں آوندا لوگ اجنبیت سمجھتے سن آپ نے فرمایا پھر ایک ویسا وقت آئے گا قرآن دی آیتاں پڑھیاں جان گیاں لوگ تعجب کریں اچھا یہ بھی قرآن ہے بلا حدیثاں سنائیاں جان گیاں لے بھی ہو کہن کہ پیو دادا سارے غلط سن نسل در نسل ساڈا سلسلہ چلدا آندا پہ او سارا کوڑے ہن نواں دین آ گئے پھر لوگ یہی سوال کر کے انکار کریں گے نبی علیہ السلام نے فرمایا فطوبى للغرباء اے میرے صحابہ جنت تے جنت دی بشارت ہے انہاں لوگاں واسطے جڑے اجنبیت دے دور وچ اسلام نال جڑ جان گے اجنبیت کیا مطلب جدوں لوگ کہن گے حدیث کوئی نہیں جدوں لوگ کہن گے آیت کوئی نہیں پیو دادے کولے دین آندا پہ کو نویں دین تے نویں دعوت لے کے نواں پیغام لے کے آ گئے نے آپ نے فرمایا خوشخبری انہاں لوگاں واسطے جڑے انج دے سوال نہیں کرن گے بلکہ من لین گے کہ اللہ دا قرآن ہے تے اساں من لیا پیو دادے بھاویں منیا یا نہیں منیا انہاں اپنا حساب دینا ہے میں اپنا حساب دینا ہے انہاں نے اپنے رب کولوں کوئی عذر پیش کر سکدے رب انہاں دا عذر قبول کرے یا نہ کرے وہ اللہ نال ہے اللہ پاک انہاں دے حساب انہاں کول لینا ہے میرا حساب رب نے میرے کول لینا ہے قرآن دی گل ہے میں من لی حدیث دی بات ہے میں من لی نبی پاک نے فرمایا فطوبى للغرباء
اس اجنبیت دے دور دے اندر بھی جڑا اسلام نو قبول کرے گا، اسلام نال جڑ جائے گا، سنت نال جڑ جائے گا، حدیث نال جڑ جائے گا، نبی دے طریقے نال جڑ جائے گا، آپ نے فرمایا ایسے بندے واسطے جنت بھی ہے تے جنت دی بشارت بھی ہے۔ صاحب بھی عرض کرن لگے اللہ دے نبی اے غربا کون ہون گے؟ تسی آپ دس دیو اے غربا کون ہون گے؟ یعنی کیڑے لوگ ہون گے جڑے اس وقت وچ بھی اجنبی ہون گے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یحیون سنتی ویعلمونها عباد اللہ، اے او لوگ ہون گے جڑے میری سنت نو زندہ کرن گے، جڑے میری طریقے نو زندہ کرن گے۔ سنتاں مٹ چکیاں، خوشی دے موقع تے لوگ میری سنت چھوڑ چکے، غمی دے موقع تے لوگ میری سنت چھوڑ چکے، مسجد تک محدود رہ گیا دین، گھر دے معاملات وچ، کاروبار دے معاملے وچ لوگ میری سنت تے طریقے نو چھوڑ چکے۔ آپ نے فرمایا جنت بھی ہے تے جنت دی بشارت بھی اس بندے واسطے جڑا آندا ہے شادی بھی کراں گا تے اطاعت رسول دے اندر رہ کے غمی بھی ہوئے گی تے اطاعت رسول وچ آ کے جے سفر ہوئے گا تے نبی پاک دی سنت تے طریقے دے مطابق، جے گھر وچ ہونا ہے تے نبی پاک دی سنت تے طریقے دے مطابق، جے کاروبار کرنا ہے بھاویں کچھ دا کچھ بھی نہ بچے، طریقہ مصطفیٰ دا اختیار کراں گا، سنت مصطفیٰ دی اختیار کراں گا۔ آپ نے فرمایا ایسے بندے واسطے جنت بھی ہے تے جنت دی بشارت بھی ہے، کیونکہ انہیں اطاعت اللہ دے پیغمبر دی کی تھی، انہیں گل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی منی ہے، انہیں آپ دا فرمان تسلیم کیتا ہے۔ محترم سامعین کرام، اطاعت رسول وچ بڑی کامیابی ہے، اطاعت رسول ہی اصل معیار ایمان ہے، معیار محبت ہے۔ ایمان دا دعویٰ ہوئے اور محبت دا دعویٰ ہوئے تے نبی پاک دی اطاعت نہ ہوئے، ایسے ایمان دا کوئی فائدہ نہیں۔ ایک اور حدیث سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنت، میری ساری دی ساری امت اللہ دی جنت چلی جائے گی، اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گی، الا من ابا، اے میرے صحابہ او بندہ اللہ دی جنت چ نہیں جا سکے گا جنہیں آپ ہی جنت دے اندر جان تو انکار کر دیتا، جڑا آپ ہی جنت دے اندر جان تو منکر ہو گیا، جنت جان تو پھر گیا۔ صحابہ نے عرض کی تھی اللہ دے پیغمبر او بندہ تے ناکام و نامراد ہو گیا، بھلا کیڑا او بندہ ہوئے گا جڑا آپ جنت تے جان تو انکار کرے گا، بھلا کیڑا او بندہ ہوئے گا جڑا جنت دے اندر نہیں جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا خوبصورت بات ارشاد فرمائی ہے لوگو، کائنات دے سردار نے کیا ہی پیاری بات ارشاد فرمائی ہے لوگو۔ آپ نے فرمایا من آتانی دخل الجنہ ومن عصانی ومن عصانی فقد ابا، لوگو جڑا جڑا بندہ میری اطاعت کرے گا داخل الجنہ ومن عصانی فقد ابا، جڑا جڑا بندہ میری نافرمانی کرے گا وہ جہنم میں چلا جائے گا۔ یعنی آپ دی ساری امت اللہ دی جنت جائے گی، ساری دی ساری امت جنت جائے گی تے او بندہ جنت چ نہیں جائے گا جنہیں جنت چ جان تو انکار کر دیتا، یعنی نبی پاک دا امتی بنن تو انکار کر دیتا۔ کیڑا وہ بندہ ہے جنہیں اللہ دا نبی دا امتی بنن تو انکار کیتا ہے؟ آپ نے فرمایا من اطاعنی دخل الجنہ، جڑا جڑا بندہ میری اطاعت کرے گا وہ جنت چ بھی جائے گا، اوہ نبی پاک دا امتی ہوئے گا۔ ومن عصانی فقد ابا، جڑا جڑا بندہ جنت جڑا جڑا بندہ نبی پاک دی نافرمانی کرے گا سمجھو انہیں جنت جان تو انکار بھی کیتا ہے تے نبی پاک دا امتی بنن تو بھی انکار کیتا ہے۔ آپ اپنی زندگی وچ غور کرو، میں نبی پاک دی اطاعت وچ ہاں؟ کیا میں واقعی طور تے نبی پاک دی اطاعت کرنا؟ میری زندگی وچ صبح تو لے کے شام تک نبی پاک دی اطاعت ہے؟ چلو اپنے چہرے وال ویکھ لئیے، اپنے لباس وال ویکھ لئیے، سیدھا آکھ دینا داڑھی وال ویکھ لئیے، کیوں مطلب ادھر ہیر پھیر کر کے گل کریے؟ اساں نبی پاک دی اطاعت کیتی مننی ہے گل نہیں مندے اسی کو اج پہلی بار یہ مسئلہ سن رہے ہیں؟ نہیں، کئی باری سنے ہیں اور سن دے رہنے ہیں اور اگوں بھی سن دے رہنا ہے، اگوں بھی سن دے رہنا ہے۔ بس خوش نصیب ہے وہ بندہ جدا دل من گیا کہ نہیں یار میں نبی پاک دی مننی ہے، میں امتی بننا نبی پاک دا،
امتی ہوئی ہے جنہیں اطاعت کی تھی اللہ دے نبی دی، جنہیں کہنا مننے اللہ دے نبی دا، جنہیں فرما برداری تے تابع داری کی تھی نبی پاک دی۔ قرآن کریم میں اللہ نے کہا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اے لوگو رسول پاک دا کلمہ پڑھیا جے تے کلیہ سمجھو، تقاضا سمجھو اس کلمے دا، ایمان لے کے آئے ہو پھر اس ایمان دا تقاضا سمجھو۔ میرا رسول جیڑی شے تن دے دوے ان لے لو، میرا رسول جیڑی چیز تو تنو روک دوے او دے قریب بھی نہیں جانا، اس چیز تو دور ہٹ جاؤ، اس چیز نو ہمیشہ واسطے چھوڑ دو، اس چیز دے بارے سوچنا بھی نہیں، قریب بھی نہیں جانا اس چیز دے۔ ایک قرآن کریم دیاں آیتاں نے، اے نبی پاک دیاں حدیثاں نے، میریاں باتاں نہیں، اے اس نبی دیاں حدیثاں سنا رہے ہیں جس نبی دے احسانات دی وجہ تو ساڈا گھر آباد ہے، جس نبی دے احسانات دی وجہ تو ساڈی اس زمین دے اوتے دھرتی دے اوتے اسی جی رہے ہیں، جس نبی دے احسانات دی وجہ تو اج بھی میں توبہ دا سوال کراں اپنے رب کو معافی مانگاں، اس نبی دے اس احسان دی وجہ تو میرے واسطے توبہ دا دروازہ کھلا ہے، توبہ دا دروازہ اس نبی دے احسان دی وجہ تو میرے واسطے کھلا ہے، اس نبی دی اس خوبی دی وجہ تو میرے واسطے کھلا ہے، تے میں اس نبی دی کتنی کوئی اطاعت کر رہے ہوں۔ نبی پاک دے صحابہ دی زندگی تے غور کرو، نبی پاک دے صحابہ کرام نے کیسی اطاعت کی تھی اللہ دے پیغمبر دی، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جنہاں دا نام سیدنا حضرت جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ آج تو بعد کسے نو گالی نہیں دینی، کسے بندے نو مندہ نہیں بولنا، کسے بندے دی کسے قسم دی او دی ہٹ نہیں کرنی گالی دے انداز دے اندر۔ سیدنا حضرت جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اس دن تو جس دن تو میں نبی پاک دی حدیث سنی، جس دن تو میں نبی پاک دا فرمان سنیا کہ کدی کسے بندے نو گالی نہیں دینی، کسے بندے نو گالی دینا تے دور دی بات، کسے انسان نو گالی دینا تے دور دی بات، کسے بزرگ نو گالی دینا دور دی بات، ما سبب تو میں اپنی پوری زندگی دے اندر، میں اپنی پوری حیاتی دے اندر کدی کسے حران کسے بلی نو بھی گالی نہیں کڈی، کسے جانور نو بھی گالی نہیں کڈی، کسے انسان نو بھی گالی نہیں کڈی، کدی میں اپنی پوری زندگی دے اندر کدی کسے پرندے نو بھی گال نہیں کڈی، پرندے نو بھی گال نہیں کڈی۔ نبی پاک دی حدیث سن، اطاعت اینو کہندے جے، فرما برداری اینو کہندے جے، تے ساڈے بزرگ تے مشہور ہی گالاں وچ ایک بابا ٹک ٹاک دے اوتے صرف دادا ڈاڈا او گالی دے حوالے نال مشہور ہے، جیڑا او دے کول جاندا ہے وڈی ساری بنا کے من دی گال کڈدا ہے، لوگ خوش ہوندے نے تے انہوں ویوز ملدے پیسہ کما رہے گالی دی بنیاد تے۔ نہ اپنے چٹے والاں دا حیا، نہ بزرگی اور بڑھیپے دا حیا، نہ نبی پاک دی حدیث دا حیا، نہ رب تعالیٰ دی وحدانیت تے قدرت تے رب تعالیٰ دے خالق ہون دا حیا، کوئی حیا نہیں۔ جس ٹائم جو بولے گا گال نال بولے گا، پھر روکو نہ منڈیاں نو گالاں نہیں کرنی۔ قاری صاحب ساڈا آپس مذاق چلدا ہے، مذاق وچ ایک دوجے نو گال کرنے ہیں، واہ سبحان اللہ، بڑا تعلق ہے جی انج دی محبت تو قربان بھی مذاق وچ ایک دوسرے نو ماں بہن دی گال کڈ دے، مذاق وچ ایک دوسرے نو ایک دوسرے دے باپ دی گال کڈ دے۔ میں اگر کسے نو کسے دے والد نو برا آکھے والد دی گال کڈیے، اے او دے والد نو نہیں اپنے والد نو گال کڈیے، اپنے آپ نو گالی دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نہیں فرمایا جیڑا بندہ کسے اور تے لعنت کرے او لعنت دا مستحق نہ ہوئے، اے لعنت انہاں دوواں وچوں ایک بندے تے واپس ضرور لوٹ دی، او دے تے انہیں لعنت کیتی ہے، او لعنت دا مستحق نہیں سی، اے لعنت اے دے والا آئے گی۔ اور گالی دینا لعنت ہے، جیڑا بندہ کسے نو گال کڈے کہ تیری ماں ایداں یا فلانی دیا بچیا تے فلانے دیا منڈیا، جیڑا بندہ اس طرح دی گال کڈے او والد اس گال دا مستحق نہیں سی، اے گال اے دے والا آئے گی، اے دے والد دے بارے اے گال ہوئے گی۔ انج سمجھو انہیں اپنی ماں نو گال کڈیے، انہیں اپنے والد نو گال کڈی، انہیں اپنے ماں باپ نو برا آکھے تے اسی خوش قسمتی سمجھنے ہاں میں فلانے نو گالاں کڈیاں اگلا بولیا ہی نہیں، میں انہوں بنا کے دو چار گالاں دیتیاں اگلا بولیا ہی نہیں، منہ ہی بند رہا ہودا، فقریات دسے گا لوگاں نو،
یہ وہ ماں باپ نو گالی نہیں دیتی، اپنے آپ نو گالی دیتی ہے۔ وہ ماں باپ نو برا نہیں آکھیا، اپنے آپ۔ یقین منو کئی بابے، کئی بزرگ، کئی ماواں کی دستان دسیے اپنے بچیاں نو گال کر دینے، اپنے فلانی دیا بچیا، اے باپ اپنے منڈے نو گال کر رہے، فلانی دیا بچیا، کیوں؟ اطاعت پیغمبر کیا ہے؟ جناب جابر بن سلیم فرماندے نے ایک واری نبی پاک نے حکم دیتا کہ گال کسے نو نہیں کڈنی، برا کسے نو نہیں کہنا، کدی انسان نو گالی کرنا تے دور دی بات، میں تے کدی کسے پرندے نو، کدی کسے جانور نو بھی گالی نہیں دیتی، جانور نو بھی گالی نہیں دیتی، کیونکہ کلمہ رسول دا پڑھے ہے تے اطاعت بھی اللہ دے نبی دی کرنی ہے۔ جس دا کلمہ پڑھیندہ ہے اون دا آکھن منیندہ ہے، جن دا کلمہ پڑھیندہ ہے اون دے پچھو ٹریندہ ہے، جن دا کلمہ پڑھیندہ ہے اون دی گال منیندی ہے۔ رسول اللہ دا کلمہ پڑھے ہے، اللہ دے نبی نے گالی تو روکے ہے، پوری زندگی دے اندر کدی کسی نو گال نہیں کڈی۔ میں سمجھنا اگر پورے جمعے ایک ہی گل تسی یاد کر کے لے جاؤ نا، اج تو بعد گال کسی نو نہیں کڈنی، تو پھر بھی جمعے دا حق ادا ہو جائے گا انشاءاللہ۔ گال کڈنی ہے اندہ بات، بولو اپنے منڈے نو گال کڈنی، بولو اپنی بیٹی نو گال کڈنی، اپنے کسے رشتہ دار نو گال کڈنی، کسے نو گال نہیں کڈنی، کسے غیر نو بھی گال نہیں کڈنی۔ اللہ دے محبوب پیغمبر دے صحابی فرماندے نے پوری زندگی دے اندر پھر میں کسے نو گال نہیں کڈی، کیونکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے آپ دا فرمان سن لیا۔ سنو لوگو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نے اللہ دے پیغمبر دی کیویں اطاعت کیتی ہیں۔ نبی پاک دے یار سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ ایک دن سفر تے جا رہے نے، تے سفر دے اندر جاندیاں ایک بانسری دی آواز آئی ہے لوگو، موسیقی دی آواز آئی ہے لوگو، گانے دی آواز آئی ہے۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ دا غلام تے شاگرد بھی انہاں دے نال ہے، اپنے شاگرد نو آکھن لگے جب تک آواز آندی رہے خاموش روی، جس وقت آواز کنائے آنی بند ہو جائے ادو مینوں دس دیویں۔ اپنے کنائے چنگلیاں پا لیاں تے سفر جاری ہے تے کنائے چنگلیاں نے جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ نو شاگرد کہنے لگا ابن عمر، اے ابن عمر، جیڑی آواز تو تسی اپنے کنائے چنگلیاں پائیاں سن وہ آواز ختم ہو گئی ہے، وہ آواز نہیں آ رہی، لہذا اپنے کنائے چنگلیاں کڈ لو۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے اپنے کنائیں چونگلیاں کڈ لیاں تے شاگرد پوچھن لگا اے میرے استاد جی آخر جی کیوں کیتا جے، اے میرے آقا و مولا آخر جی کیوں کیتا جے، کنائیں چونگلیاں کیوں پائیاں جے؟ جناب عبداللہ بن عمر دا جواب سنو لوگو، کہنے لگے میں اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ایسے طرح سفر کر رہا سا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایسے طرح بانسری تے گانے تے موسیقی والی آواز آئی، نبی پاک نے اپنے کنائیں چنگلیاں داخل کر رہے ہیں تے اللہ دے محبوب پیغمبر نے انجی میں نو فرمایا سی ابن عمر جب تک آواز آندی رہے اتنی دیر تک خاموش روی، جدوں آواز بند ہو جائے میں نو دس دیویں میں اپنے کنائیں چنگلیاں کڈ لانگا۔ جناب عبداللہ بن عمر فرماندے نے میں نبی پاک دی سنت تے عمل کیتا ہے، آپ دے طریقے تے عمل کیتا ہے، کیونکہ جندہ کلمہ پڑھیندہ ہے انہیں آنکھیں لگیندہ ہے، جندہ کلمہ پڑھیندہ ہے انہیں سنت تے عمل کریندہ ہے، جندہ کلمہ پڑھیندہ ہے انہیں پچھو چلیندہ ہے۔ لوگوں سنو نبی پاک دے صحابی دا عمل، پوری زندگی دے اندر نبی پاک دے صحابی نے گانا نہیں سنیا، پوری زندگی دے اندر نبی پاک دے صحابی نے بین تے بانسری دی آواز نہیں سنی، موسیقی نہیں سنی، لیکن ساڑھے نوجوانہ دی خوشی پھب دی نہیں اتنی دیر تک جب تک گانے تے موسیقی نہ ہو، بلکہ ہون تے اے جڑی جہالت آ گئی ہے، ایڈی مکے والیاں دی جہالت تو ود ساڑھے اندر جہل اے تساں نیٹ تے نہیں ویڈیو ویکھیاں، پیر مرے ہے، پیر نو ٹور رہے نے تے نال ٹھول وجاندے پے، ٹھول وجاندے پے، کیوں جی؟ آندے نے پیراں نو رخصت کر رہے ہیں، خوشی منا رہے ہیں، پیر تو جان چھٹی ہے، ہر سال دانے دینے پیندے سن، ہر سال صدقے خیراتاں دینیاں پیندے، کدی کچھ دینا پیندا، جان چھٹی مر گیا۔ اور اے عرس دے نام تے جہالت ہے نا، جہالت ہے۔ تسی میں پھر سنو کدی بھی اس ممبر تے کھڑے ہو کے مسلکی ٹچ دے کے تے مسلکی تانے نہیں دیتے، ساڑھے مسلک دے فٹ ہوئے گل وجہ کے بیان کری دیئے، کھل کے بیان کری، کسی اور دے مسلک تے فٹ ہوئے کھل کے ڈنڈی کدی نہیں ماری۔
یہ بریلوی کسی بھی عالم دین نو جا کے پوچھو یہ جو کچھ درباراں تے عرس ہو رہا ہے، کسی اہل علم عالم دین نو پوچھو یہ جائز ہے، وہ سارے کہن گے حرام ہے، حرام ہے۔ یہ بابا جس دن مریا سی بابے دا عرس منایا جا رہا ہے، عرس والے دن ٹول وجدے پے نے تے ملنگ نچدے پے نے، بابے دے مرن والے دن ملنگ نچن ڈے نے۔ اس قوم دی جہالت دی اور انتہا کیا ہوگی؟ مرن والے دن ڈھول وجدے پے نے۔ ایک بدبخت نو میں سنیا ہوا کہ یہ جو موسیقی ہے جناب داؤد علیہ السلام کی سنت ہے، جناب داؤد کی آواز خوبصورت سی، اوے بدبختہ جناب حضرت داؤد علیہ السلام دی آواز خوبصورت سی، او خوبصورت آواز نال عشق مشوقیہ شعر نہیں سن پڑھ دے۔ جناب داؤد علیہ السلام اپنی خوبصورت آواز نال اپنے رب دے فرمان پڑھ دے ہوندے سن، اپنے رب دا کلام پڑھ دے ہوندے سن۔ تے پڑھو اللہ دا قرآن خوبصورت آواز وچ، کون کہنے تانوں روکیا ہے؟ لیکن تسی عشقیہ شاعر و شاعری کرو تے جناب داؤد نال مناؤ، لعنت ہے تہاڈے ایسی سوچ تے۔ میں گزارش کرانگا کتھے تسی اہل حدیث، کتھے تسی بزرگ؟ آج کل شادیاں دا سیزن ہے، ہر سال میں بھی رولا پاؤں، اوے بزرگو شادیاں تو روکو، ڈانگ چکو ڈنڈا۔ بابا آندہ منڈا کوئی نہیں، میں سمجھنا بابا ایک ڈانگ چکی پھر دا ہوئے نا تے بابے دی ڈانگ دا کھڑاک سن کے میں وینا کیڑا منڈا نچ ٹپ کردہ ہے تے کیڑا منڈا ٹول لے کے آندہ ہے۔ اے بابے دی ڈانگ مسجد دین دے معاملے سدھی نہیں ہوندی، سکول دے معاملے سدھی ہوندی ہے، بس ڈنگران دے معاملے سدھی ہوندی ہے۔ بابا ڈانگ پھیرے کیڑے معاملے چ؟ دین دے معاملے چ غصہ کر جائے بابا، لیکن نہیں ہے۔ اہل حدیث بھی شادیاں تے ناچ گانے پیسے ویڈیوز، اللہ میری توبہ۔ کادے نمازی، کادی نبی پاک دی سنت، کادا نبی پاک دی اطاعت دا دعویٰ، مسیتاں رفع الیدین دی خاطر علیحدہ بنائیاں جے، اے نبی پاک دی سنت ہے۔ اس مسجد ساڑی نماز نہیں ہوندی، اس مسجد نہیں ہوندی، او بریلوی نے تے اسی اہل حدیث ہاں تے ایک کتھے گئی ہے نبی پاک دی ایک رفع الیدین والی سنت دی خاطر مسیتاں علیحدہ بنا کے نمازاں شروع کیتیاں نہیں تے اے نبی پاک دی سنت تے عمل کنے کرنا سی؟ وہابی بنے پھر دے اہل حدیث، کئی مسجداں دے متولی اس گھٹیا فعل شامل نے، پہلی صف دے نمازی اس گھٹیا فعل شامل نے۔ میں گزارش کرانگا روکو انہاں چیزاں تو، پھر دلیلاں دین گے دف، او دف تے اس دور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اس لئی وجائی جاندی سی، سپیکر نہیں سن ہوندے۔ آپ نے فرمایا نا جدوں نکاح کرو تے اعلان کرو، لوگاں پتہ چلے، لوک چھپ دے نکاح کوئی نکاح نہیں ہوندے۔ ایک کمانداں تے جواراں تے عدالتاں والے نکاح، چوری دے نکاح کوئی نکاح نہیں ہوندے، اے عزتاں دے بیڑے غرق ہوندے نے۔ جیڑا ملہ پڑھاندا ہے وہ حرام فعل کردا ہے، جیڑا او دی فیس لیندا ہے حرام کھاندا ہے۔ اے کوئی نکاح نہیں، نکاح اعلانیہ ہوندا ہے۔ کسی دی بیٹی نس کے آئی ہے، ملہ عدالتاں نکاح پڑھا رہے ہیں یا چھپ کے نکاح پڑھا رہے ہیں، اے بدبخت اس گھر دی بھی عزت دا دشمن ہے تے اے بدبخت دین دا بھی بیڑا غرق کر رہے ہیں، لوگاں نو دین تو متنفر کر رہے ہیں۔ اسلام ایسے نکاح نو نکاح نہیں کہندا ہے، بدکاری ہے لوگو۔ اس دور وچ نبی پاک نے فرمایا اعلان کرو نکاح دا۔ ہن اعلان کرنے واسطے کی کر دے؟ ادوں دف وجائی جاندی سی، او جڑی دف سی نا او دی ایک سائیڈ کھلی ہوندی سی تے ایک سائیڈ دی طرفوں بند ہوندا سی، او دے اوتے سوٹی مار کے اعلان کیتا جاندا سی وی اج اس گھر نکاح ہے تے لوگ جمع ہو جاندے سن، نکاح ہوندی سی، دعا ہوندا سی تے اوتے کھانا ہوندا سی۔ اس لئی ہوندی سی دف، اے دے لئی نہیں سی ہوندی وی بھنگڑے پاؤ تے نچو تے ٹپو، نہ عورتاں دے سر تے دوپٹہ تے نہ انہاں دی کوئی چادر دا حیا، نہ کوئی پردے دا فکر، نہ ہی کسی قسم دی کوئی حیا دا فکر، بس نچن ڈے نے تے ٹپن ڈے نے، اے کوئی نہیں سی۔ دف تے اعلان دی خاطر سی تاکہ اعلان دا پتہ لگے لوگاں نو کہ اس گھر دے اندر خوشی ہے، اس گھر وچ نکاح ہے، لوگاں نو سمجھ آ جائے، بس ختم۔ ہن دور ایسا آ گیا کارڈ چھپ دے نے، ہن دور ایسا آ گیا نائی جاندا لوگاں دے گھراں پیغام دے کے آوندا ہے، کانڈا دے کے آوندا ہے یا بلاوا یا دعوت دے کے آوندا ہے، اوتھے آ جاندے نے لوگ۔ اے اعلان ہے اج دے دور وچ اس دف دی ضرورت بھی کوئی نہیں، او تے اعلان دی خاطر ہوندی سی دف۔ لیکن بڑی عجیب بات ہے، نبی پاک دی نعت بھی اس ڈھول ڈھمکے تے پڑھی جا رہی ہے، حیائی ختم ہو گیا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا۔ میں گزارش کر رہا ہوں بزرگو دوستو، اللہ دے نبی دے صحابہ کنج اطاعت کر دے سن، کنیں چنگلیاں پا لیاں۔ شگرد پوچھن لگا انج کیوں کیتا جے؟ جواب دین لگے انج اس وجہ تو کیتا ہے کیونکہ میں نبیاں دے امام دی سنت تے عمل کر رہے ہوں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انج دیکھیا سی،
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرنی ہے۔ شراب والا مسئلہ بھی غور کرو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ حضرت انس بیان کر دینے، شراب دی محفل ہو رہی سی، میں آپ چھوٹا بچہ سا، لوگاں نو شراب دے گلاس تے شراب دے مٹکے لوگاں نو کھول کے دے رہا سا تے پی رہے سن۔ باہروں آواز آئی، او مسلماناں دی جماعت، او مومناں دی جماعت، حرم الخمر، آج تو بعد شراب حرام ہو چکی ہے، آج تو بعد شراب ختم ہو چکی ہے، شراب ناجائز ہے، شراب نہیں پینی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے دیری نہیں لائی، لوگوں اے شراب اج کولوں نہیں سن پی رہے، جدی پشتی عمل سی، پرانے دور کولوں پی رہے سن، کیونکہ ادوں شراب حرام ہی کوئی نہیں سی۔ جڑی شے حرام ہی نہیں او دی اجازت ہے، جویں لوگ پانی پیندے سن، اج اسی پانی پیندے ہاں، اے کوئی ممانعت نہیں، ادوں شراب پیندے سن، کسے قسم دی کوئی ممانعت نہیں سی۔ لیکن جدوں اللہ دے نبی دی اے حدیث سنی تے نبی پاک دا فرمان سنیا، نبی پاک دے یاراں نے اطاعت کرن دا حق ادا کیتا، اللہ دے نبی دے وفاداراں نے بات منن دا حق ادا کیتا، فوری طور تے شراب دے مٹکے توڑ دیتے، جڑے گلاس سن انہاں زمین تے سٹ دیتے، برتن بھی شراب والے توڑ دیتے، بلکہ بعض مورخین نے تے لکھے ہیں اپنے منہ دے اندر انگلیاں پا کے کہتے الٹی کر کے رکھ کر رہے سن، تاکہ جڑی شراب اللہ دے نبی نے حرام کر دیتی ہے، جڑی شراب تو نبی پاک نے منع کر دیتا ہے، اج تو بعد شراب دے نیڑے تے قریب بھی نہیں جانا۔ ایتھے کئی سال ہو گئے نے بزرگ سن دینے میں سگریٹ حرام ہے، چڑھا کے ویکھ لو کسے بابے کو، مسیت وچ کئی بندے نماز پڑھن آوندے نے سگریٹ جیب وچ ہوندی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لہسن گنڈے اے وصل اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کچے اے کھا کے مسجد وچ آن تو منع فرمایا ہے، حلال چیزیں حلال چیزیں اے کھا کے مسجد وچ آن تو منع فرمایا۔ ساڈا بابا سگریٹ دا ٹوٹا لا کے او دروازے وچ مسجد دے دروازے چھٹ کے اوتے پیر نال دبا کے وضو کر کے مسجد تے آ جاندے۔ یقین منو اپنی انہاں اکھاں نال ویکھے، اکھاں نال بابے جنازے دے ٹائم جنازے کھڑے ہوئے انج کیتا، نسوار والی جڑی وہ ہے نا گٹکی جی روڑی جی انہوں باہر کٹیا تے جنازہ نیت لیا، جنازہ نسوار تو کٹ کے وضو نہیں کیتا، ظالم نے جنازہ پڑھ ماریا، جنازہ پڑھ چھڈیا۔ اے ساڈی قوم دا حال ہے تے دعوے نبی پاک نال محبت دے، دعوے نبی پاک نال پیار دے، سگریٹ چھڈا کے کئی وہابیاں کول ٹر کے میں انہاں دی دکان تے گیا، اللہ دا نا جے جویں اے شراب اے چیزاں ویچنیاں حرام نے، اے سگریٹ بھی نشہ ہے، بیڑا بھی نشہ ہے، اللہ دیو بندے ہوئے دی کمائی حرام، اے ویچنا حرام، لیکن منوا لو نا وہابیاں تو او سمجھدے نے ساڈا رزق روزی شاید پیا ہی ایسے سگریٹ جی۔ سگریٹ چھڈ دیتی تے دنیا چھڈی جانی، سگریٹ چھڈ دیتی تے مر جانا ہے، کون نہیں مرنا۔ کئی ایتھے دکاندار بیٹھے نے، اے چاچے جی عباس صاحب بیٹھے نے، اے ساڈے بھائی خالد صاحب بیٹھے، انہوں نے پوچھو سگریٹ کو نہیں ویچ دے تے انہوں دی دکان تے گاہک کو نہیں آوندا۔ اور کئی ایسے دکاندار نے انہوں دی دکان تے کوئی گاہک نہیں آوندا، بھکھے شودے رلدے پھردے نے، کدی تواڈے کول ادھار لینا ہے، ہن مہربانی کرو، حالات ماڑے ہو گئے نے، دکان تے قرضہ چڑھ گیا، جدوں دی سگریٹ چھڈی ہے رول گئے ہاں تے بس حالات ماڑے ہو گئے نے، مہربانی کرو اوے چھڈو سگریٹ، چھوڑ دو ان نسواراں تے سارے قسم دے نشے تے گٹکے تے پتہ نہیں شیشے، تہاڈیاں اولاداں ساڈی اکثریت منڈے نوجوان، جے کسے بابے نو اپنے پتراں تے شک ہوئے مینوں کلیاں بیٹھ کے پوچھا جے میں دساں تہاڈا بیٹا کیڑا نشہ کردا ہے۔ بزرگو انہاں چیزاں تو بچو، نبی پاک دی اطاعت زندگی گزارو، جس نبی نے تہاڈے میرے اوتے اتنے بڑے احسانات کیتے اونج اطاعت کرو نبی پاک دی جویں نبی پاک دے صحابہ نے کیتی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب اجتماعی اطاعت، ایتے انفرادی اجتماعی اطاعت بھی نبی پاک دے صحابہ نے ہر موڑ تے کیتی۔ اللہ دے پاک پیغمبر نو خبر ملی، نبی پاک دے صحابی حضرت عثمان دے بارے
یا رسول اللہ تساں عثمان نو اپنا نمائندہ بنا کے بھیجے مکے اندر، مکے والیاں نے تھوڑے یار نو قتل کر دیتا۔ خبر جھوٹی سی، حقیقت تے مبنی نہیں سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پہلے علم جو نہیں سی، پتہ جو نہیں سی، کیونکہ علم غیب دا صرف اللہ کو ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کو بیعت لئی، او میرے نبی پاک نے فرمایا او میرے یارو، میرے صحابیو، میرے یار عثمان نو قتل کر دیتا گیا ہے تے میں عثمان دا بدلہ لینا ہے۔ تہاڈے وچوں کیڑا کیڑا تیار ہے عثمان دا بدلہ لین واسطے؟ لوگو غور کرو، 1400 دے قریب صحابہ کرام نے نبی پاک دے ہاتھ دے اوتے بیعت کی تھی۔ دیر لی نہیں نبی پاک دے صحابہ نے، دیر نہیں کی تھی نبی پاک دے یاراں نے، فوری طور تے اللہ دے نبی نو عرض کرن لگے یا رسول اللہ حکم جو تہاڈا آ گیا ہے، اطاعت ضروری ہے، اسی اپنی جان قربان کر دیاں گے۔ کسے صحابی یہ نہیں آکھیا اللہ دے نبی اساں جہاد دے ارادے نال تے کوئی نہیں آئے، اساں تیر تے تلواراں تے لے کے کوئی نہیں آئے۔ کسے نے نہیں آکھیا یا رسول اللہ چھوٹے چھوٹے میرے بال معصوم مدینے چ نے، انہاں نو میں دس کے بھی نہیں آیا، میرے بالاں دا کی بنے گا؟ کسے نہیں آکھیا اللہ دے نبی میری بیوی دا کی بنے گا؟ کسے نہیں آکھیا یا رسول اللہ میرے گھر دے معاملات دا کی بنے گا؟ سارے کہن لگے یا رسول اللہ جے تسی عثمان دی خاطر سانو قربان کروان لئی تیار ہو، اسی قربان ہون لئی تیار ہاں، جان جا سکدی ہے لیکن عثمان دا بدلہ لواں گے۔ نبی پاک دے صحابہ نے اللہ دے نبی دی اطاعت دا وعدہ کیتا۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ فرماتا ہے میں راضی ہو گیا انہوں مومنین تے، میں راضی ہو گیا انہوں مسلمانہ دی جماعت تے، جنہ مسلمانہ نے جنہ مومنین نے میرے نبی دی اطاعت کر کے اپنی جان قربان کرن دا وعدہ کیتا ہے، میرے نبی دی فرما برداری تے تابعداری کر کے اپنی جان قربان کرن دا وعدہ کیتا ہے، میں اپنے انہاں مومنین دی جماعت تے راضی بھی ہو گیا تے اج تو بعد میں انہاں مومنین نال جنت دا بھی وعدہ کر رہا ہوں۔ یہ اللہ پاک نے وعدے کیتے کیڑی اطاعت دی بنیاد تے؟ خیبر دا موقع پڑھو، خیبر دا کتنا عظیم موقع، 200 کلومیٹر دے قریب نبی پاک دے صحابہ پیدل سفر کر کے گئے، پیدل جہاد دا سفر کر کے جدوں ہوتے گئے خیبر دے موقع تے جنگ لمبی ہو گئی، کئی دنوں تے محیط ہو گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بھوک دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے اپنے گھر دے اندر کوئی نہ کوئی ہانڈی بنان دا ارادہ کیتا ہے، کوئی ہانڈی بنائیے کچھ کھا لئیے۔ بھوک تو نڈھال صحابہ نے اپنے گدھے کھوتا جنہوں اسی کہنے ہیں انہوں نے ذبح کیتا، کیونکہ ادھوں گدھا حرام نہیں سی۔ نبی پاک دے صحابہ نے گدھے ذبح کیتے، اللہ دے پیغمبر نے ذبح ہوندے ویکھے لیکن منع نہیں فرمایا، روکیا نہیں نبی پاک نے۔ انہاں گوشت بنائے، انہاں گوشت بنان تو بعد لکڑیاں کٹیاں کر کے لے آندیاں، ہانڈیاں پک گئیاں لوگ۔ اللہ دے نبی نے روکیا نہیں، نبی پاک نے منع نہیں فرمایا، کیونکہ اپنی مرضی نال تے اللہ دے پیغمبر نے نہیں سی روکنا، لیکن آسمان تو اللہ پاک نے جدوں نبی پاک دی رہنمائی کیتی ہے، اللہ دے محبوب پیغمبر نے اپنے کو غلام نو بھیجیا، اپنے ایک صحابی نو بھیجیا، آ کے جا کے کہنے لگے اعلان کر دیو اج تو بعد گدھے حرام نے اور میرے صحابہ گدھے نہیں کھانے، اج تو بعد کسے قسم دا گدھے دا گوشت نہیں کھانا، گھر والے جڑے گھریلو گدھے نے انہاں دا گوشت نہیں کھانا۔ اعلان ہویا، لوگوں نبی پاک دے صحابی نے جدوں آ کے اعلان کیتا کہنے لگا ان اللہ ورسولہ لا ینہانکم، اللہ تے او دا رسول تانوں منع کر رہے نے ان لحوم الحمر الاہلیتی، گھریلو گدے دا گوشت اج تو بعد نہیں کھانا۔ سنو لوگو، کوئی بھی نبی پاک دا صحابی ایک ٹر کے نبی پاک کو لے گل لے کے نہیں آیا۔ اللہ دے نبی جدوں ذبح کر رہے سن، اتنے قیمتی ساڈے گدے سن، ساڈیاں سواریاں سن، ادوں تسی روک دیندے، کسے صحابی نے اعتراض نہیں کیتا یا رسول اللہ جدوں اسی گوشت بنا رہے ساں ادوں تسی روک دیندے، ساڈا سالن بنانے چ گھی بھی ضائع نہ ہوندا، لکڑیاں بھی ضائع نہ ہوندیاں، ایڈی محنت کر بیٹھے ہاں، گدے بھی اپنے ذبح کر لینے، اللہ دے پیغمبر لکڑیاں جلا کے جدوں سالن پک گئے نے، ہن تسی منع کر رہے ہو یا رسول اللہ، اللہ نو آکھو اللہ واسطے کیڑی مشکل ہے،
اے گوشت کھان دے وے اگوں گدا سبا کوئی نہیں کرنا سا اج علی روٹی کھان دے وے بھوک تو بڑے نڈھالاں یا رسول اللہ اللہ نو آکھو اج دی روٹی کھان دے وے آئندہ بعد کوئی کسی قسم دی اس طرح دی کھانا نہیں کھاواں گے لوگوں نبی پاک دے صحابہ نے ایسی کوئی بھی بات نہیں کی تھی فوراً حدیث پاک دے اندر آندے اپنی ہانڈیاں نو ڈیل دیتا تے برتن توڑ دیتے تے کائنات دے لوگاں نو پیغام دیتا اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم اطاعت کرو نبی پاک دی جویں نبی پاک دے صحابہ نے کی دی ہے آکھن منو اللہ دے نبی دا جویں نبی پاک دے صحابہ نے منے ہے اطاعت ہی ایمان ہے اطاعت ہی محبت رسول ہے نبی پاک دی اطاعت انج کرنی ہے جویں نبی دے یاراں نے کی دی ہے جے انج بھی سمجھ نہ آوے نبی پاک دے انہاں 3 صحابہ دا واقعہ پڑھو لوگو جڑے جنگ خندق تو پیچھے رہ گئے سن اللہ دے محبوب پیغمبر جدوں واپسی آئے انہاں 3 صحابہ نے آ کے اپنا عذر پیش کیتا نبی پاک نے فرمایا تہاڈی سزا اے وے 50 دناں تک تہاڈے نال اسی بولنا کوئی نہیں تہاڈے نال تہاڈے رشتہ داراں وی بولنا کوئی نہیں 40 دن گزر گئے حضرت صحابی ملن واسطے جاندے نے حضرت کعب بن مالک کہندے نے میں نبی پاک نال سلام کرن واسطے جانا میں ادھر جاواں تے نبی پاک ادھر منہ پھیر لیندے نے میں دوسری سائیڈ تو آواں تے اللہ دے نبی ادھر منہ پھیر لیندے نے پھر 40 دن گزر گئے کوئی بھی ساڈے نال بولدا نہیں کوئی بھی ساڈے نال گل نہیں کردا حتیٰ کہ 40 دناں دے بعد نبی پاک نے فرمایا اج تو بعد انہاں دیاں بیویاں بھی انہاں نال نہیں بولن گیاں انہاں دے بچے بھی انہاں نال نہیں بولن گے جناب کعب بن مالک فرماندے نے زمین تنگ ہو گئی ساڈے نال میں آ کے اپنی بیوی نو سلام کراں مینوں بیوی کوئی جواب ہی نہ دے میں آ کے اپنے پتراں نو سلام کراں مینوں پتر کوئی جواب ہی نہ دین حتیٰ کہ میں اتنا اداس ہویا اتنا دکھی ہویا کہ میں اپنے یار سنگتی بڑے قریبی دلی یار جگری یار ابو قتادہ کل گیا جا کے گھروں پوچھیا انہاں کہ ابو قتادہ گھر وچ کوئی نہیں میں اودے باغ وچ گیا دیوار پھلانگ کے چوری گیا کہ شاید نبی پاک دے سامنے تے ملدا نہیں نبی پاک دے سامنے تے بولدا نہیں میں کسے اور نال بول ہی نہیں سکدا جگری یار کولوں ہی جا کے حال پوچھاواں تے اپنے دل دے دکھڑے سناواں حضرت کعب بن مالک فرماندے نے رات دا وقت میں ابو قتادہ کولوں لک کے گیا تے میں جا کے سلام کیتی ہے او میرا یار ابو قتادہ ہن تے میرے نال بیوی بھی نہیں بولدی میرے نال بچے بھی نہیں بولدے مینوں دس میں کدے نال جا کے گل کراں تو میرا جگری یار ہے تے میں تیرے کول آیا تے اپنے دل دے دکھڑے سنان واسطے آیا جناب حضرت کعب بن مالک فرماندے نے میں جتنیاں مرضی کوششاں کیتیاں میں جتنیاں مرضی منتاں تے ترلے کیتے جناب ابو قتادہ نے کوئی جواب نہیں دیتا آخرکار تنگ آ کے اتنی کو بات کہنے لگے ساڈے نال گل کرن تو پہلے اللہ نال گل کر اللہ دے نبی نال گل کر جب تک اللہ تے او دا رسول تیرے نال بولن دی اجازت نہیں دین گے جتنی مرضی گہری یاری ہوے جتنا مرضی گہرا پیار ہوے میں تیرے نال کلام نہیں کراں گا میں تیرے نال گفتگو نہیں کراں گا جناب کعب بن مالک فرماندے نے مینوں سمجھ آ گئی اے نبی دے یار اپنی جاناں تے قربان کر سکدے نے پر نبی پاک دے نال بے وفائی نہیں کر سکدے اللہ دے نبی دی نافرمانی نہیں کر سکدے تے پھر میں اللہ پاک دے اگے زداں لا لیاں اپنے مالک کولوں معافی منگن شروع کر دیتی اللہ پاک نے قرآن دیاں آیتاں نازل کیتیاں ساڈی توبہ قبول ہوئی تے تاں میری بیوی تے بچیاں نے تے میرے یاراں نے میرے نال بولنا شروع کرتا جب تک اللہ دے نبی نے اجازت نہیں دیتی لوگوں سکی اولاد بھی اپنے والدین نال بولنا گوارا نہیں سی کرتی اینو اطاعت کہندے جناب ابو بکر بن موسیٰ ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے اطاعت کیڑی شے دا نام ہے لوگو سنو حدیث پاک حضرت ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ غالباً صحیح مسلم دے اندر یہ روایت موجود ہے حضرت ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ جنگ دے دوران اچھی جی اعلان کیتا لوگو میں تانوں نبی دی حدیث سنا رہا ہوں ان الجنت جنت تحت سیوفیا اے جڑی جنت ہے اے اللہ پاک نے تلواراں دے سائے تلے رکھ دیتی ہے اے جڑی جنت ہے اللہ پاک نے تلواراں دے نیچے رکھ دیتی ہے یعنی تلواراں اٹھاؤ گے جہاد کرو گے تے پھر اللہ دی جنت ملے گی حضرت ابو بکر بن موسیٰ فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھ رہا سا میرے بابے دا اعلان سندا ہویا ایک قافلہ جا رہا سی اس قافلے وچوں ایک نوجوان دوڑیا تے پوچھن لگا وے ابو موسیٰ
اے جڑی تو گل کر رہے ہیں کیا واقعی نبی پاک دی حدیث ہے؟ جڑی گل تو کر رہے ہیں کیا واقعی میرے نبی دا فرمان ہے؟ حضرت ابو موسیٰ اشعری فرمان لگے جی ہاں اے نبی پاک دا فرمان ہے، میں اپنے کناں نال سنے ہیں، میں اپنی آنکھاں نال نبی پاک دا دیدار کر رہا سا۔ اللہ دے نبی فرما رہے سن اللہ پاک نے جنت تلواراں دے سائے تلے رکھ دیتی ہے۔ جناب ابو بکر بن موسیٰ فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھیا اس جوان نے اپنا بیگ اتاریا تے زمین تے سٹیا تے اپنے قافلے والیاں نو کہن لگا آخری سلام قبول کرو، اے میرا سامان میرے گھر پہنچا دیا جے۔ میں نبی پاک دا فرمان بھی سنا تے نبی پاک تے ایمان بھی رکھتا ہوں تے عمل نہ کراں، ایسی زندگی دا کیا فائدہ؟ جناب ابو بکر بن موسیٰ فرماندے نے انہیں اپنے سامان سٹ کے تے اپنے قافلے والیاں نو آخری سلام کر کے تے جنگ دے دوران جنگ چا گیا، لڑدا لڑدا نبی پاک دا صحابی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا یار جناب موسیٰ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ ویکھ رہے ہیں او دی قیادت دے اندر اے نوجوان نبی پاک تے ایمان رکھن والا اللہ پاک دے راستے شہید ہو گیا، اپنی جان قربان کر گیا اور دنیا والیاں نو پیغام دے گیا اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ اطاعت مصطفیٰ دا کیا مطلب ہے؟ جدو اللہ دے نبی دی آواز اللہ دے نبی دا فرمان کناں دے اندر داخل ہو جائے پھر دیر نہیں لانی، پھر فوری طور تے عمل کرنا ہے۔ قرآن کریم وچ بھی اللہ پاک نے یہی بات ارشاد فرمائی، اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ او مومناں دی جماعت مسلماناں دی جماعت میں تانوں زندگی دتی ہی ایسے وجہ تو ہے جدوں اللہ تے او دے رسول دا فرمان تواڈے کناں دے اندر آوے فوری طور تے تواڈا حق بندا ہے اللہ تے او دے رسول دے فرمان دے اگے اپنی گردناں جھکا دیو تے فوری طور تے عمل شروع کر دیو۔ نبی پاک دے صحابہ نماز ادا کر رہے نے، نماز دے دوران ایک بندہ گزر رہا سی، انہیں کیا مسلمانوں میں گواہی دینا کہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں، یعنی دسن لگا سی میں بھی مسلمان ہوں۔ او نبی دے صحابیوں میں گواہی دینا اللہ تو علاوہ معبود کوئی نہیں، تے سنو میں ہنے نماز پڑھی ہے نبی پاک دے پیچھے عصر دی یا زور دی نماز، میں ہنے نماز پڑھی ہے نبی پاک دے پیچھے تے مدینے دی بستی تو باہر آیا تے تانوں نماز پڑھ دیاں میں ویکھیا میں نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا، اللہ دے نبی تے بیت اللہ وال چہرہ کر کے نماز پڑھائی ہے سانو تے تسی بیت اللہ مقدس وال چہرہ کر کے نماز پڑھ رہے ہو۔ سنو مورخین نے حدیثاں چاہندا ہے رکوع وچ سن صحابہ، رکوع وچ سن، اے امام کئی صفاں بڑیاں ہوئیاں، اے امام رکوع دے اٹھیا بھی نہیں، رکوع وچ ہی اتھوں پھریا ہے تے اگلی سائڈ تے آ گیا، انہاں صفاں والےاں نے اپنے چہرے پھیر لے تے قبلہ بیت اللہ والا اپنا چہرہ کر لیا، کائنات دے لوگاں نو پیغام دیتا اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ نبی پاک دا حکم سنے اے نہیں آکھیا وی جڑی نماز نیت لئیے انہوں تے پورا کر لئیے یا جڑے رکوع وچ پہنچ گئے رکوع تے اٹھ جائیے۔ حدیث چاہتا ہے نویا ہویا رکوع وچ جھکیا ہویا صحابی سفر کردہ ہویا صفاں چیر کے اگلی سائڈ تو چلا گیا، اگلی سائڈ تے کھڑا ہو کے امامت رکوع شروع ہو چکا سی مکمل کیتا ہے، رکوع شروع کیتا ہے تے قبلہ بیت المقدس سی، رکوع مکمل کیتا ہے تے قبلہ بیت اللہ سی، اور دنیا والیاں نو پیغام دے گئے نے حدیث مصطفیٰ سنن تو بعد اگلا سا بعد چلنا ہے، پہلے حدیث مصطفیٰ تے عمل کرنا۔ اینو کہیں دے نے حدیث پاک کے جاندے نبی پاک نماز پڑھا رہے نے، دوران نماز نبی پاک جوتا پہن کے نماز پڑھا رہے سن، صحابہ بھی جوتے پہنے ہوئے سن، صحیح حدیث ہے میں حوالے دزیمت ادوں کنکریاں ایتھے تے کلیناں وچھیاں نو متا سویرے کلین دے اوتے کوئی بندہ جُتی پا کے آ جائے حدیث تے عمل کرن دیا، ادوں جگہ کنکری ہوندی سی، تھلے چھوٹے چھوٹے پتھر دے پیراں نوں تکلیف دیندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں، آسمان تو جبریل آئے اللہ دے نبی تہاڈے جوتے دے نال ناپاک چیز لگی ہوئی ہے تے تسی نماز پڑھ رہے ہو، نماز دی حالت لباس دا پاک ہونا ضروری ہے تو جوتا لباس دا حصہ ہے، لہذا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دوران نماز اپنا جوتا اتار دیتا، دوران نماز نبی پاک نے حکم نہیں دیتا، حدیث سے چاہتا ہے صحابہ نے دوران نماز اپنی جوتیاں اتار دیتیاں، پہلی صف والے نے اتاریاں، دوسری صف والے نے ویکھیا، تیسری، سارے صحابہ
نماز مکمل ہونے تو پہلے اپنے جوتے اتار چکے سن. مکمل ہوئی نماز. نبی پاک نے پوچھا صحابہ جتیاں کیوں اتاریاں جے؟ اللہ دے محبوب پیغمبر سانو نہیں پتا تساں کیوں اتاری ہے، تساں جتی اتاری ہے، حکم نہیں دیتا تساں، بس سانو اے پتہ ہے کہ جویں تساں کرنا ہے اساں اونج کرنا ہے. جیندا کلمہ پڑھیندا ہے اوندے پچھو ٹریندا ہے، جیندا کلمہ پڑھیندا اوندا آکھن منیندا ہے، جیندا کلمہ پڑھیندا ہے اوندے پچھو کھڑیندا ہے. اللہ دے نبی تساں نماز جتی اتاری ہے، اساں سارے اپنی نماز جتیاں اتار. کنکر لگ دینے لگ جان، لیکن حدیث مصطفیٰ تے عمل ضروری ہے. اینو کہندے نے اطاعت. اگلے جمعے انشاءاللہ دساں گا کہ اطاعت کرنی کنجے. اے تے دسیے نا بھی اطاعت دا شوق ہونا چاہیے. اگلے جمعے دساں گا اطاعت کرنی کنجے، اور بڑا اہم جمعہ انشاءاللہ تسی ان دے اندر تشریف لے کے آنا ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.